بھائی رابی ہک راتی جادو خواب ڈٹھا، اس خواب دی ایہہ تعبیر آہی، جینوں خون اصغر دے پاک کیتا، پئی دسدی او جاگیر آہی۔ ہائی لاش حسین دی جھولی اچ، جیندی وانگ نبی تصویر آہی۔ مڑ مشک عباس دے گل اچ ویکھیں، پیا لگدا تیر تے تیر آہی۔ مہربانی جناب۔ مڑ مشک عباس دے گل اچ ویکھیں، پیا لگدا تیر تے تیر آہی۔ حاجی افضل ناز صاحب، توجہ چاہساں۔ قصیدہ غزل دے روپ وچ۔ حق دا ولی ہے، مولا علی ہے، مولا علی ہے۔ حق دا ولی ہے، مولا علی ہے، مولا علی ہے۔ قطاراں چا دیندا ہے، ایڈا سخی ہے، مولا علی ہے، مولا علی ہے۔ خیبر نوں کیتا انج دا فتح ہے، خیبر نوں کیتا انج دا فتح ہے، گل اج تائیں کھلی ہے، مولا علی ہے، مولا علی ہے۔ مولا علی ہے، مولا علی ہے۔ نبیاں وی جس نوں منیا ہے مولا، نبیاں وی جس نوں منیا ہے مولا، شیر جلی ہے، مولا علی ہے، مولا علی ہے۔ کربل نوں آ کے جس چا وسایا ہے، کربل نوں آ کے جس چا وسایا ہے، ابن علی ہے، مولا علی ہے، مولا علی ہے۔ جا زو جلایا نعرہ ولی دا، جا زو جلایا نعرہ ولی دا، مشکل ٹلی ہے، مولا علی ہے، مولا علی ہے۔ ایہدے نال ہی میں جناب دعوت سخن دیساں پہلے شہر نوں، اسد حیات جوئیہ صاحب۔ جناب اسد حیات جوئیہ صاحب، تاڑیاں پئیاں انہاں دے نال۔ سامعین محفل، تمام دوستاں نوں بندہ ناچیز اسد جوئیہ دی طرفوں السلام علیکم۔ تمام استاداں توں اور سید اور شعراء توں اجازت لیندے ہوئے عقیدتاً شعر۔ عرشاں تے نالے فرشاں تے سردار سدیندن سید۔ عرشاں تے نالے فرشاں تے سردار سدیندن سید۔ اللہ پاک توں اسد عباس جوئیہ ہر گل منویندن سید۔ اور اے تاں ہک دے بدلے ست دیندن۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ اے تاں ہک دے بدلے ست دیندن، خالی کدن ہٹائیندن سید۔ ہے یقین مثال کربل دی، انج قول نبھائیندن سید۔ دنیا تے بنیا سہارا علی اے، ہر چیز نالوں پیارا علی اے۔ تاں ہی خوش رہنا میں اسد جوئیہ، قسمت میری دا ستارہ علی اے۔ کہ ساری دنیا پھر کے ویکھ لویں، اے یا غلط ماحول بازاراں دے۔ ساری دنیا پھر کے ویکھ لویں، اے نی غلط ماحول بازاراں دے۔ ہوندی جی نوں جی اے اسد جوئیہ، مل پمدے ہن کرداراں دے۔ حق مار کے کھاندن غریباں دا، تائیں ڈیرے چلدن مہراں دے۔ رہ نہیں ایمان بندیاں دے، گلے بنھ لیندن درباراں دے۔ جیہڑے رب دی ذات توں ڈردے نہیں، کے فائدہ ہے انہاں نوں سمجھا کے۔ کئی خوش ہوندن اسد جوئیہ ایمان دا اولا لا کے۔ سکی ٹور بنائی رکھدے ہن بندے اج کل کاٹن پا کے۔ دمی فخر دے نال وکھائیندے ہن جتی مسجد وچوں چا کے۔ او پیار والے پاسے آ، محبت والے پاسے آ، عشق والے پاسے آ، کوئی بے وفائی والے پاسے آ۔ جگر پاڑنے نیں عوام دے۔ کہ میں جو مندا ہاں، میں محض غریب ہاں۔ میں جو مندا ہاں، میں محض غریب ہاں، تکرار کرن دا فائدہ نہیں بندی، اساڈی بختاں نال اظہار کرن دا فائدہ۔ تے توں اپنے راہ، میں اپنے راہ، نروار کرن دا فائدہ۔ آ بلوچا، میریاں بھکھ توں پسلیاں پیڑ کریندیاں، دس پیار کرن دا فائدہ۔ کہ تیرے وعدے گن گن تھک گیاں، جیہڑے سجن کریندا وتنا ایں۔ بچپن دیاں سنگتاں بھل بھل کے نویں سجن گھڑیندا وتنا ایں۔ تے اگ لا کے سکدی چادر نوں میرا ڈھول سڑیندا وتنا ایں۔ بھکھ کٹ کے اسد ضمیر نہیں ویچیا، بلوچا توں جسم وچیندا وتنا ایں۔ کہ تیرے باجھوں ڈنگ زندگانی دے پئے نکدے ہن رو رو کے۔ ہاں نجف نظارے قسم خدا دی تیرے موڈھیاں نال کھلو کے۔ تے تارے گندیاں گندیاں سائے وینا نت بوہے سدھراں دے ڈھو کے۔ جوئیے، ساڈی چاہت بھل گئے ہو ٹک ٹاک تے وائرل ہو کے۔ ہووے فکر دی زردی تیرے چہرے تے، تیری چن پرواہ نہ بدلے۔ رکھے جیہڑی جا تے رب سوہنا، کر شکر او جا نہ بدلے۔ جیہڑی اساں جوئیا ہووے دل دے وچ، ماں پیو دی چاہ نہ بدلے۔ نگھا انج دا ہو ونج کہیں دی جی، تینوں ویکھ کے راہ نہ بدلے۔